آج تو بینسریاں بجانا ہے، آج تو ڈھول بجانا ہے، آج مسلمان دی بیٹی سر تو دوپٹہ اتار کی آزادی دے جشن پہ بنا دیئے کادا جشن ہے پچھ جا کر کو نہ کوڑوں دے کوڑوں جنہ پاکستان واسطے اپنا تن ممدن قربان کیتا ہے۔ میں ایک کتاب اندر پڑھیا جے تے میں پڑھ کے میری آنکھاں ڈھل پئیاں نے ادھروں چند مسلمان ریاست پٹیالہ دے وچوں نکلے نے اور جناب رل کر کے انہاں پاکستان دا سفر شروع کیتا ہے۔ رستے جندر ایک ہندوؤں دی پولیس دی چوکی آئی ہے، انہاں اس جناب قافلے نو گھیر رہا ہے اور انہاں دے اوتے جناب گولیاں تے تشدد شروع کر دیتے نے۔ ایک بچی ہے 16 سال دی بچی ہے تے انہیں سینے نال قرآن لایا ہویا ہے، بدبخت کے بدے نے تے قرآن دے ورقیاں نو پھاڑ کے زمین تے وچھا دے نے تے قرآن دے ورقیاں نو زمین تے وچھا کے تے 16 سالی بچی نو زمین تے لٹا کے ننگا کر دیندے نے، برہنہ کر دیندے نے، برہنہ کر کے قرآن دی اوراق دے اوتے اس بچی دی عزت لٹ دینے تے عصمت دری کر دینے حتیٰ کہ بیچاری سسکیاں لیندی لیندی دنیا تو ٹر جاندی ہے۔ اور لوگوں ماما دیاں کلیجیاں تو بچے چھینے جاندے انج کر کے نکے جے بچے نو آسمان والو ڈایا جاندہ تے تھلے تلوار یا نیزہ کر دیتا جاندہ تے جدو بچہ آکے نیزے دے اتے گردہ اور نیزہ بچے دے جسم جوار پار ہو جاندہ تے بچہ طرف دا تے بکواس کر دے کہیں دیو آئے ویکھو پاکستان دا چندہ بن گیا ہے۔ تینوں بینسریاں یاد رہ گئیاں، افسوس دی بات ہے آج تحریک آزادی دے شہداء نو کون یاد کردا ہے؟ نچنا یاد ہوندا ہے، گانا یاد ہوندا ہے، ڈھول تے ٹمکا یاد ہوندا ہے، کون یاد کرے گا؟ اور کوئی نہ کرے اسی تے کرانگے انشاءاللہ۔